ہوئے ہوئے ہوئے۔ اجے تاں 10 وجے، روزہ تاں اخیر کیتی کھلا ای تے بھائی۔ ہن تاں اٹھیا ہی نہیں جاندا۔ روزہ سارا لگ گیا۔ او جٹیا، جٹی۔ ہاں، کی آہندا ایں؟ اوئے اوراں، اوراں۔ پتہ نہیں کی ہو گیا اے ہن اینوں۔ ہائے۔ کی ہو گیا؟ اوئے ہوئے ہوئے ہوئے، حلق سکا کھلا ای تے بیگم۔ ایں کر، میری لتاں گھٹ، لتاں نی پیڑ ہے۔ لتاں میرے کولوں نہیں گھٹیاں جاندیاں۔ میں پورے گھر دا کم کیتا تے میرے سر نوں چڑھ گئی پیڑ، میں تے چاہ دا گھٹ بناؤں۔ او تے میرا کم تہاڈے ساریاں نالوں بھارا کم اے، روزہ رکھیا ہویا میں اج۔ روزہ رکھیا ہویا تے میں تے نہیں کہیا سی، میں تے چاہ پیوں ہاں۔ او نہ، چاہ نہ پئی پیویں، او تہانوں پتہ ہونا چاہیدا، مینوں روزہ، توں چاہ پیوں ایں، خیر خدا توں منگ۔ تے روزہ تینوں اے، مینوں تھوڑی اے۔ اوہو، روزے دا احترام کرو، احترام کرو، تہانوں پتہ ہونا چاہیدا اے کہ میرے بندے نوں روزہ اے تے میں چاہ ایندے سامنے نہ پیواں۔ واہ بھائی واہ، واہ قدرت اللہ، کیا بات تیرے والی۔ او روزہ توں چا رکھیا اے، عذاب تے اساں چڑھ گئے آں۔ او بے روزیتا، او تینوں کی پتہ روزے والے دی قدر کیویں کریندی اے؟ او تسی روزے رکھو آ، تہانوں پتہ ہووے آ۔ میں ویکھی نہیں کھلا، جیویں تیری حالات ہوئی کھلی اے، انجے میری کروں ایں۔ او بیگم، پانی تھوڑا لایا۔ صبر کر کے بہہ جا ہن، پورے گھر چھال دوائی گھتی ہوئی اے توں۔ مٹھا بول، مٹھا بول، میری طبیعت بڑی کمزور ہوئی پئی اے۔ روزیت بندہ، توں جیہڑی اے اچا اچا بولدی پئی ایں۔ اوئے اگے ٹولی پا۔ چبل جے لو دا عذاب تے گھتی کھلیاں سمانیاں سانوں تاں۔ کی عذاب تے گھتی کھلیاں نے؟ اب تے ویکھ لا۔ ہاں؟ کی اے؟ ارے پانی منگوایا، ہور کی اے؟ ہور ایدھر کہیں نا۔ باؤ، تیرا روزہ نہیں اے؟ میرا روزہ اے، تسی اللہ دے بندے ہو۔ کیوں میرے سامنے پانی شانی پی رہے ہو؟ تینوں پتہ مینوں روزہ اے۔ اوئے آ وے، او مینوں دس کیہڑے پاسے جوائے؟ او تینوں کیویں کیویں پٹاں؟ اوئے بھائی روزے دار آں، تے مٹھا بول، عزت میری کرو۔ عزت تیری کرو کریے بھائی، واہ بھائی واہ۔ اچھا ٹائم ویکھنا، مگر کنا ٹائم رہ گیا روزے کھلن چ؟ ٹائم ویکھ لینے آں۔ بڑا ٹائم پیا اے بابا جی۔ کی ہویا؟ 10 وج کے تے 15 منٹ ہو گئے۔ ہائے، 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 کتھوں دے جاونا رہیا، اُتھے جاسی تے موڑ والا۔ ہیں؟ تینوں میں روکدی رہی ہاں، روزہ نہ رکھ، تیرے کولوں تاں بھکھ نہیں برداشت ہوندی، مڑ رکھ لیا اس۔ او بیگم، مینوں کیوں کھپائی جانی اے، روزے دار بندہ۔ او میں روزہ رکھ لیا، تہانوں سارے ٹبر نوں سولی ابھے راہی اے۔ او رمضان شریف اپنے گھرے آیا، تسی خوش ہوو۔ واہ صدقے جاواں میاں تیرے میں، پورا ماہ رمضان دا مہینہ لنگھ گیا اے، اینڈ والا بچیا اے تے ہن روزہ رکھ لتا، لوک اعتکاف وچ بہہ گئے نے۔ باؤ، ہر بندہ جو اعتکاف تے بیٹھا ہویا، توں وی بہہ جاویں ہا۔ او میری گل تے سن، باؤ کول تے ہک روزہ نہیں پورا ہوندا پیا، تے باؤ اعتکاف تے کیویں بہسی؟ ہائے، میں وی چبل ماری کھڑا۔ ہاں، جے زندگی رہی نا، اگلے سال سارے روزے رکھساں، اعتکاف ہی بہساں میرا بھرا۔ حیاتیاں، حیاتیاں، واہ میرا بھرا، واہ۔ توں جو راتی روزہ رکھیا اے، تے صبح دی نماز پڑھی اے کہ کوئی نہ؟ نماز؟ نماز کتھوں پڑھی اے؟ چار پراٹھے کھادے نے، ہیں؟ گلاس لسی دا پیتا ای، چاہ پیتی ای، دہی کھادی اے، تے سو گیا۔ 9 وجے اٹھیا ای، تے حال دوائی پائی ہوئی اے اینے۔ میں چاہ بناواں تے آہدے چاہ نہ پکا، روٹی کھادی اے تے روٹی کھچ لئی میرے ہتھاں وچوں۔ صبح دا میں ایندے کولوں بیزار ہوئی بیٹھی ہاں۔ او بھرجائی ویندی تے بیٹھی آں، او مینوں پانی سو پیوݨ دتا۔ او تسی روزے دار دے سامنے پانی شانی نہ نہ پیوو، احترام کرو۔ عذاب تے سچنے پیا۔ میں پٹھے گھت لئی، آ میرے نال گھتا پٹھے۔ چبل جئی نہ ہووے تاں۔ اے کالی بھیڈ آ۔ اگے ٹر۔ باؤ کچھ کھاوݨ پیوݨ نہیں دینا، توں گالھ ہی کڈھی رکھیا کر۔ بے وقوف لوک۔ میں تے چاہ پکاؤ اے۔ حیاتیاں، چاہ پکاؤ اے۔ ہائے، انہاں نوں کوئی پتہ سُر نہیں، اللہ دے بندیا۔ کوئی جھوٹی نہ چاہ پکاوݨی پیوݨی میرے سامنے، میرا روح اوکھا ہوسی۔ چل کسے ہور دے گھر چلنے آں نا، روزے والا بندہ تے ٹائم سوکھا ٹپ جاسی۔ میں توں گل گئی نہیں تاں میں ایڈا جیہڑا نہ کم کریندی ہم۔ ہائے ہائے۔ صدقے جاواں اپنے آپ۔ کی حال ہے ماں؟ بسم اللہ پتر، خیر آندی ہے؟ ہاں، خیر ہے، واہ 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 نہیں ہے۔ واہ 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 دیاں۔ کدھر جاندی پئی؟ پورا کریندی۔ پتر میں جاندی پئی ہاں ٹوپی والے راس لویں۔ حیاتیاں۔ اوئے اماں، او کوئی خیال کر۔ نیک مہینہ، توں رس کھاندی بنی ہے۔ او روزے رکھے کر کھا۔ اے میرا پتر، ساری زندگی رکھے، پر ہن نہ رکھ سکی، ایندے جو طبیعت ہے خراب رہندی۔ ہاں، اماں رس نہ کھا۔ کیوں؟ کیونکہ مینوں روزہ ہے، میرا احترام کرو۔ چل گھرے، نہ رس لوان جا، چل پچھاں رضا گھرے ودا ہے۔ وے او گھرے ودا یا تے روزہ تینوں ہے، مینوں تے کوئی نہیں۔ اوہ مہاراج، چھڈ پراں۔ صبح نال پا رہندی اے رتے بانے تے رتی ککڑ بن کے کھلو جاندی اے۔ آہ کم تیرے پیو نے کرنے، بہہ کے پا ایہنوں۔ میرے کول نہیں پیندا، آپے پا لے۔ کیوں نہیں پیندا؟ تیریاں باہواں بدھیاں ہوئیاں نیں۔ تیرے کیہڑے ٹنڈے نیں، توں پا لے۔ ٹنڈے نیں۔ ایتھے بہہ توں، منٹ مار، ایتھے بہہ۔ دادی نوں آون دے، دساں گی دادی۔ میں وی دادی دا ای حیا کرنا ہیگا، دادی پھردی ہوندی اے، میں تینوں کجھ نہیں آہندا۔ ہن دادی کوئی نہیں ہیگی تے کم کر لے، نہیں تے میں لتاں وی تیری بھن چھڈنیاں نیں۔ کم کر ایتھے بہہ۔ نہیں، نہ لڑ۔ او دادی کوئی کم تاں کریندی نہیں، لڑاں نہ تاں ہور کی کراں؟ نہ کاکا نہ۔ نیک بھائیاں کیوں لڑدے ہو؟ او روزے رکھے کرو کھاں۔ لڑائیاں زور دتی کھڑے ہو، او روزیاں تے زور دیوو۔ بہوں لڑدا رہندا، روزے کون رکھدا اے؟ میرا پتر، تینوں روزہ نہیں؟ او مینوں روزہ ہے، مینوں چنگا بھلا پتہ ہے۔ توں آہ حقے تے لڑی چھڈ، توں میرے سامنے حقہ نہ پئی پیویں۔ میرا حیا کرو، مینوں روزہ ہے۔ اوئے، تینوں وی روزہ ہے؟ کیا بات ہے۔ اللہ دا شکر ہے میرا بھرا، اج میں روزہ رکھی بنا۔ او تسی وی رکھے کرو۔ اسی وی رکھنے آں، اسی کیہڑا نہیں رکھدے۔ اچھا، ٹائم تے ویکھ، روزے کھلن چ کنا ٹائم رہندا؟ ہالے تاں بڑا ٹائم پیا ہے، ہن 10:30 پئے ہوندے نیں۔ اچھا۔ ہاں۔ چلو باہر جانے آں۔ پریڑے ہوئے نا اماں، پریڑے تھوڑے۔ او توں جا، میرے ڈھڈ چ پیڑ ہے تے اوتھوں لیٹی بنا کے دے مینوں۔ نہ، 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 اللہ دے بندیا، میرے سامنے توں لیٹی باہر تے کھاسی، او مینوں روزہ ہے۔ او میرے ڈھڈ چ پیڑ ہے، میں پیڑ نال مر جاواں؟ اوتھے باہر آ نا چھورا، بناویں لیٹی لوٹی۔ اوئے اماں حقہ کو چھکدی بیٹھی ہے، پراں دفع کر۔ اللہ۔ ایتھے پھول رکھ دے ایتھے۔ اے آ۔ ہن نہ پئی چھکیں۔ نہیں چھکدی۔ ہاں۔ وے پتر، میں پئی جاندی ہم ٹوپی والے رس لاون، اس مینوں راہوں ہٹا کے ایتھے لئی آیا، جیہڑے نا اماں توں نہ جا لویں۔ ہاں تے میں چنگا کیتا تینوں ہٹا لیاندا ہے۔ نیک مہینہ ہے، توں رس کھاندی ونی ہے۔ او میرا بھرا، روزہ تینوں ہے، سانوں تاں کوئی نہیں، سانوں کیا بوال تے گھتی کھڑا ہے؟ اچھا میرا بھرا، میرے منہ ادھر ویکھیں نا، میرا منہ بھوک رنگا نہیں ہویا کھڑا؟ اے بھراوا شروع توں ہی بھوک ورگا ہے۔ نہیں، اج چوکھا ہویا، ہلکا روزہ رکھیا ہویا میں۔ ہاں۔ تیرے منہ تے نور آیا کھلا پتر، او ترکڑا ہو۔ اچھا اماں، کوئی نعت نوت آندی ہے؟ نہیں وے میرا پتر، مینوں تاں نعت کائی نہیں آندی۔ توں اگے تاں سننا گانے نصیبہ لال دے، کدی کہیں دے۔ اوئے اماں، نیک مہینہ، گانے نہیں سنیندے ہوندے۔ نعتاں سنیا کرو، تلاوتاں سنیا کرو۔ ہاں۔ شکر ہے میرے اللہ، اینوں وی خیال آ گیا۔ اچھا یار، زلفی دا کو پتہ ہووی؟ زلفی لٹ گھرے ہونا ہے، اس کدے جاونا ہے، گھری بیٹھا ہوسی۔ اچھا، ایہدا ٹائم تے ویکھ، کنا کنا ٹائم رہ گیا روزہ کھلن؟ اے ہن تاں پتر پچھیا تاں۔ ویکھ، ویکھ۔ ہالی ہن ہوئے نے 10 وج تے 35 منٹ۔ آ 5 منٹ پہلے تینوں میں دسیا، تینوں ہے کی؟ یار، روزہ نہیں مینوں، کمال کرینا یار۔ چلو، میں زلفی کول ہو آنا، ایویں ٹائم ٹپ جاسی، ٹردیاں پھردیاں یار۔ اوئے، شاباش۔ جا توں ہن بنا چا، ہن تاں جاندا رہیا ہے۔ اچھا، بنا دینی۔ میرا بچہ۔ ہاں جی۔ تینوں پتہ نا، اج تیرا استاد آپ مسجد دے بندیاں نوں افطاری کروان لگیا ہے۔ بریانی وی ہونی ہے تے فروٹ میں لے کے آیا، کیلے نیں، سیب ای، کنو نیں، کھجوراں نیں، ساریاں ٹریواں چ پا کے تسلی نال رکھ لویا ہے۔ جدوں لوک افطاری واسطے آندے نا میرا بچہ، تے گھٹا اڈیا کھڑا ہوندا ہے۔ انج کرنا، پیپ لے کے پانی مسجد وچ وی ترونک دینا تے باہر گلی وچ وی ترونک دینا، انہاں تے مٹی نہ آوے۔ ٹھیک ہے استاد جی، جیویں تہاڈا حکم ہوسی اوویں کر دیساں جی۔ ہاں میرا بچہ، انہاں چیزاں تے خیال رکھیں، توں فرمانبردار ہے، توں تاں جلدی قرآن پاک مکا گیا۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام بچہ، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ کی حال؟ بابا جی، میرے پتر نوں دند تاں کرائے۔ کی ہے سو اینوں؟ ضد بڑی کردا تے روندا بڑا۔ ضد چھڈ جاسی، ایتھے لے آ۔ ایتھے کے کر دے تھوڑا۔ چل رہن دے، میں جتی پائی سو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا سلام، یا سلام، یا سلام، یا عزیز، یا عزیز، یا عزیز، یا غفور، یا رحیم، یا یا غفور، یا سلام، یا سلام۔ یا مالک، یا مالک۔ لے بچہ، لے جا، اللہ خیر کر دے گا۔ تے میرا پتر، روزہ رکھیا ای کہ نہیں؟ جی، رکھیا ہویا۔ روزہ رکھیا ہے تے مسجد وچ آ جاویں، میں آپ افطاری کروا داں گا، ٹھیک ہے؟ ٹھیک ہے بابا۔ ہاں پتر، روزہ نہیں چھڈنا ہے۔ جی، جی۔ تے صبح نماز جیہڑی مسجد وچ آ کے پڑھیا کرو۔ گھرے پڑھیے تے اک نماز دا ثواب ہے، مسجد وچ آ کے پڑھیے تے 27 نمازاں دا ثواب ملدا ہے۔ اک قدم تے 32 گناہ معاف ہوندے نیں۔ صبح جنا چل کے جائیے اللہ دے گھر۔ جی، انشاءاللہ آ جاساں۔ جیندے رہو، جیندے رہو، جیندے رہو۔ میرا بچہ۔ ہاں جی۔ ہن آپاں چلیے رشتے داراں دے گھراں وچ، انہاں نوں دسیے بھئی افطاری آ کے مسجد وچ کرنی نے، اسی آپ کراندے پئے۔ چلو استاد جی۔ چل میرا سوہنا۔ یا اللہ۔ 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 آ جا۔ او زلفی۔ ہاں جی۔ کتھے کنڈ دتی جانا ایں؟ یار، میں جاواں شہر تھوڑی۔ او طبیعت ٹھیک اے؟ روزہ لگا کھڑا زلفی۔ اج روزہ رکھ بیٹھے، روزہ اج۔ اچھا۔ ہاں۔ تینوں روزہ ہے کوئی نہیں؟ نہیں، مینوں روزہ کوئی نہیں، نہ میتھوں نہیں رکھیندا تے نہ میں رکھدا جیاں باؤ۔ روزہ رکھیا کر، نیکیاں کرو، کیوں نہیں کردے او نیکیاں، کیوں نہیں کردے او؟ تینوں پتہ کوئی نہیں، میرا بلڈ ودھدا اے، تے بلڈ وچ مینوں لگدی اے بھکھ، میں اس گلوں نہیں رکھیا باؤ، مجبوری اے۔ اچھا، ٹائم ہے کتنا ہو گیا؟ چوکھا ٹائم رہ گیا روزے کھلن چوں۔ اے اجے تے رہندے نیں تقریباً 2-3 گھنٹے، 3 گھنٹے رہندے نیں۔ 3 گھنٹے جے رہندے نیں؟ جی، 3 گھنٹے۔ اچھا۔ ہاں۔ چلو یار، 3 گھنٹے وی نکل ہی جاوݨے نا۔ اوئے یار، توں جیہڑا نا رکھ بیٹھا نا، حوصلہ نہ ہار۔ ہاں۔ حوصلہ نہ ہار، کیہڑی گھڑی جیہڑی اے، ہاں، پسند آ جاوے اللہ نوں۔ ہاں۔ ہیں؟ تے انشاءاللہ میں اگلے سال ضرور روزے رکھاں۔ کیا ابا، جیہڑی گھڑی دی گل کیتی، میرے مارو تاں نہیں اے؟ نہیں، نہیں، مطلب گھڑی دا ایہہ مطلب ہوندا اے، او سوہنا جس ٹائم سن لوے بندے دی، اسے ٹائم کٹی جاندی۔ چلو ٹھیک اے میرا ویرا، پتہ نہیں کی آکھے نے، تیرے کوئی سر لگدی سی، میں شروع ہویا کھڑا۔ چنگا یار، میں جانا زلفی یار۔ چلو ٹھیک اے باؤ۔ ٹھیک اے۔ ہاں۔ جا۔ خدا حافظ۔ اللہ تیرے نگہبان اے۔ بندہ توں ایڈا ہاں تے کوئی نہ روزے رکھن والا، پر اپنے رکھ۔ میرا بچہ، اج مسجد وچ افطاری رکھی ہوئی اے، پورے پنڈ دی افطاری میں کروانی اے، تے فروٹ دا وی صبح رکشہ بھر کے لے آیا۔ تے مینوں ایہہ دسو، تہاڈے چ کنے کنے روزہ رکھیا ہویا؟ بابا جی، میں تاں کوئی نہیں روزہ۔ اوئے ہوئے، او میرا بچہ، روزے رکھیا کرو۔ اوئے، روزے فرض ہن انسان تے، تے نماز وی پڑھیا کرو، او وی فرض اے انسان تے۔ بابا جی، میرے معدے چ درد اٹھی پوندا اے، میں تاں روزے نہیں رکھے۔ اوئے ہوئے، او کملیا، انہاں گلاں دیاں تے تہانوں ساری زندگی سراں نہ لگیاں۔ او جیہڑا بندہ روزے رکھدا اے نا، اللہ تعالیٰ اونوں شفاواں ہی دیندا اے، اوندے نیڑے کدے بیماری نہیں جاندی، جیہڑا نماز پڑھدا اے۔ جی بالکل، کیوں نہیں؟ تے میرا پتر مولا بخش کدے؟ اونوں روزہ اے تے صبح دا نکلیا ہویا اے تے حالی تک گھرے نہیں وڑیا۔ او کدائیں اللہ دے گھر چ عبادت کردا پیا ہونا اے۔ جی ہاں۔ تے میری دھی، توں روزہ رکھیا اے؟ نہیں، میں نہیں روزہ رکھیا۔ توں کیوں نہیں رکھیا؟ مینوں شوگر اے۔ اوئے ہوئے۔ منٹ بعد گولی لیندی اے جی۔ مولا بخش، کیویں سر سٹی پھرنا ایں؟ السلام علیکم۔ بچہ، کی حال اے؟ ایدے اتے بہو میرا بچہ، ایدے اتے بہو۔ روزہ لگیا ودا اے۔ اوئے ہوئے، بڑا حوصلہ کر۔ اوئے، اللہ تعالیٰ جیہڑا اے نا، آدھے انسان دی آزمائش لیندا اے، ایہہ میرے واسطے کی کردا اے؟ اج تاں میں دھوڑ نکلی پئی اے۔ بس ایہہ اللہ تعالیٰ دے دل وچ تیرے واسطے جگہ بندی پئی اے۔ اوئے، اللہ دیاں رحمتاں، اس نے بڑا ہمت پھڑ۔ 2.5 گھنٹے رہندے نے اجے تیکر۔ مینوں شک اے جے میں نہ تگ سکاں، میری پہلے جیند نہ نکل جاوے بیگم۔ کچھ نہیں ہوندا، حوصلہ کر۔ اج روزہ تاں بھائی آپ دا آپ ہی کھائی کھڑا۔ آ میرا بچہ، تکڑا ہو، تے مینوں ایہہ دس، نمازاں کنیاں پڑھیاں؟ ابا جی، ہک اس نماز نہیں پڑھی۔ او میرا بچہ، منہ بنھن نال روزہ نہیں ہوندا۔ او نمازاں ضروری ہوندیاں ہن، ترابیاں وی ضروری ہن، ایہہ چیز نال پڑھنی چاہیدی اے۔ قرآن پاک دی تلاوت وی کرنی چاہیدی اے۔ اوئے، اکھ دا وی روزہ ہوندا اے، ہتھ دا وی روزہ ہوندا اے، کناں دا وی روزہ ہوندا اے۔ حیاتیاں، حیاتی بابا، اگے انہاں گلاں دی مینوں سر کائی نہیں آئی، کیونکہ دسن پچھن نال پتہ لگدا اے نا بندے نوں۔ نہیں، نہیں، میرا بچہ، نماز انسان تے فرض اے، ہاں۔ تے نماز پڑھنی چاہیدی اے۔ بے شک بندہ بیمار وی ہووے، او منجی دے اتے وی پڑھ سکدا اے، لیکن بیٹا، نماز نہیں چھڈنی۔ اللہ پاک جیہڑا او تہاڈی ہر حال وچ مدد کردا اے نمازی دی۔ ایویں گل بیگم، اج پچھے روزے توں وی رکھنے سارے، ہک روزہ نہیں چھڈنا۔ ہاں جی۔ او بھرجائی، او ڈوئی دے منہ والی آ، او توں وی روزے رکھنے نے۔ میرا بھرا، توں وی روزے رکھنے، میں دس دیواں۔ ٹھیک اے بھاؤ، ٹینشن نہ لے، میں وی روزے رکھساں سارے۔ بچہ، جیہڑا نماز بندہ پڑھدا اے نا، ہاں جی۔ اوندے گھر وچ اٹھے ٹائم اللہ دی رحمت رہندی اے، اوندے گھر فرشتے دعاواں کردے نیں۔ ایویں گل اے، کیونکہ بندہ دنیا تے ہک واری آندا اے، بار بار نہیں آندا۔ جی ہاں۔ جیہڑے چار ڈنگ نیکیاں کر جائیے، نال کی لے جانا؟ خالی ہتھ اے تے خالی ہتھ جاونا اے۔